نحمده و نصلي على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم میں نہایت ہی شکر گزار ہاں جناب حاجی امیر جمعٹ صاحب دا انہاں دے برادری دا دوستاں دا بھائیاں دا بزرگاں دا چھوڑ دیراں والے سارے پیار کرنے والے برا بھائی بزرگ جڑے ایتھے موجود نو انہاں دا شکریہ ادا کردا انہاں دا پیار ہے انہاں دی عزت ہے انہاں دی محبت ہے جڑے میرے اندر ایک نواں بلبلہ ایک نوی طاقت دین دی ہے بھی میں انہاں دی زیادہ تو زیادہ خدمت کر لواں اور مالک میں زیادہ ہمت و توفیق اپنے حبیب دے صدقے دے وے بھی جڑے بندے میرے تو توقعات کر دیں میں انہاں تے پورا اترا ہے صرف اور صرف دوڑیاں دعائیں نار اور مالک دے کرم نال ہی ممکن ہے. میں اس ٹائم کو چیزاں دوان ملکی حالات دے حوالے نال بھی دسنا چاہنا کیونکہ پچھلے دنوں میں تسی جانتے ہو کہ سارے قائد اور سارے وزیر اعظم پاکستان میاں محمد نواز شریف نو عدالت نائل کیتا اور تسی پچھلی پوری ہسٹری چاہ کے ویکھ لو میاں محمد نواز شریف وائل لیڈر ہے جن تریجی ویری طاقت جہے کہ پاکستان دشمن طاقت وہ نائل کر دیا اقتدار کو ہٹا دیا چاہے وہ عدالت دی شکل چ ہوے چاہے وہ مارشل لا دی شکل چ ہوے چاہے وہ نیلی دی شکل چ ہوے اور یہ تریجی وار ہے اور او دی وجہ صرف اور صرف ہے بھی وہ بندہ پاکستان نال محبت کرتا ہے وہ بندہ پاکستان دی ترقی چاہتا ہے اس بندے پاکستان نو او مقام دیتا ہے کہ جڑا اج تک کوئی لیڈر پچھلے 70 سال میں نہیں دے سکیا قائد اعظم تو بعد. ایک وقت آ جس ویلے اسی سڈیا بزرگاں سڈیا باؤ اجداد پاکستان لا الہ الا اللہ محمد رسول اللہ دے نام تے حاصل کیتا اور او وقت آ جس ویلے جوانا اپنے سینے تے خنجر کھا کے قربانیاں دے کے گردنا کٹا کے ماواں اپنے بیٹیاں قربان کر کے بیویاں اپنے شوہراں قربان کر کے ماواں اپنے بچیاں قربان کر کے بچیاں اپنے پیو قربان کر کے اے پاکستان حاصل کیتا. پر بدقسمتی اس پاکستان دی بھی دے تے ہمیشہ امریکہ مسلط رہا کیونکہ تکلیف انہوں نے آئی بھی یہ کلمہ کہ مسلمان لا الہ الا اللہ محمد رسول اللہ دے نام تے حاصل کیتا گیا. نواز شریف جس ویلے پہلی ویری اقتدار چو آیا تے نواز شریف نو موٹر وے بنان دے جرم چو حکومت تو ہٹا دیتا گیا. جس ویلے دوجی ویری نواز شریف اقتدار چو آیا تے او وقت آئی جس ویلے انڈیا ایٹمی دھماکے کر بیٹھا اور نواز شریف اپنی قوم نال وعدہ کیتا بھی میں ایٹمی دھماکے کر کے پاکستان نو واحد مسلمان ایٹمی قوت بنانا ہے. اس وقت کلنٹن بھی فون کیتا امریکہ بھی پریشرائز کیتا صرف اور صرف یہ بھی تو ایٹمی دھماکے نہ کر. میاں نواز شریف واحد لیڈر آ جس 500 ارب ڈالر کی پیشکش ٹھکرا کے ایٹمی دھماکے پاکستان چو کر کے پاکستان نو اتنا مستحکم کر دیتا بھی آج انڈیا کی جرت نہیں پوندی بھی ہو ویکھے پاکستان ہلو صرف اور صرف اس وجہ تو بھی آپ پاکستان واحد مسلمان ایٹمی قوت ہے. اس ویلے بھی وہی سزا ملی بھی میاں نواز شریف نو مارشل لا دی صورت چو ہٹا دیتا گیا اور جس ویلے آ وقت آیا تریجی ویری پاکستانی قوم نے اپنے لیڈر نواز شریف نو وزیر اعظم منتخب کیتا اور واحد نواز شریف دی غلطی ہو آئی بھی ہر کوئی وزیر اعظم بن کے ساریاں تو پہلے امریکہ جا کے امریکہ یاترا کرتا آئی نواز شریف اپنی قوم نال عہد کیتا ہویا بھی میں ترقی دینی ہے نواز شریف دا عہد میں اندھیرے ختم کرنے نواز شریف دا عہد میں پاکستان نو مضبوط کرنا ہے. سب تو پہلے حلف چاند تو پہلے چائنا جا کے نواز شریف نے سی پیک دا معاہدہ چائنا لال کیتا اور اے سی پیک دی سزا آج دیتی گئی ہے. ساڈے کئی برا بزرگ دوست نہیں جانتے کہ سی پیک کی ہے. سی پیک اج ساڈا پاکستان دا بجٹ 3200 ارب روپیہ ہے. اسی اپنا پاکستان 3200 ارب نال چلاؤں دے پیا جدے میں اسی اپنا ریونیو جنریٹ کر دیا جڑا 2400 ارب ہے اور 4-6-800 ارب روپیہ اسی سالانہ قرضہ لے کے اسی پاکستان دا سسٹم پہ چلاؤں دے ہاں. اور سی پیک او منتوب ہے جدے نال صرف 5000 روپیہ ریونیو 5000 ارب روپیہ ریونیو جنریٹ ہونا ہے جڑا کہ سان سی پیک دینا ہے. اور تسی دیکھ لو جڑا ملک 2400 ارب نال پیا چلتا ہے جس ویلے وہ 7400 ارب روپیہ آنا ہے کہ اے اسی پیرس
امریکہ تے انگلینڈ دا مقابلہ کر سکتے ہیں. اے نواز شریف دا خواب آئی اور صرف یہ سزا دیتی گئی بھی اس امریکہ یاترا نہ کیتی، اس امریکہ جا کے سلامی نہ کیتی، اس اپنا اقتدار پکا نہ کیتا، اس چائنا نال مل کے چائنا اکنامکس کوریڈور دیتا، اور اج پاکستان جس ویلے او دا پہلا مرحلہ مکمل کر بیٹھا، اور روکن دی ہر ممکن کوشش انڈیا دے تھرو کیتی گئی، اور روکن دی ہر ممکن کوشش دبئی دے تھرو کیتی گئی، اور روکن دی ہر ممکن کوشش دہشت گردی دے ذریعے کیتی گئی، پر نواز شریف ثابت قدم اور اٹل رہا، اور اس نے ثابت کیتا بھی میں صرف اور صرف پاکستان نال مخلص ہاں، میں اقتدار نہیں چاہیے. ان ہن بھی آخری سٹیج تے بھی آ کے روکیا گیا بھی اگر تو سی پیک نو روک دے، تو سی پیک والا منصوبہ چائنا نال ختم کر دے، اس اقتدار دے نال نال اگلے پانچ سال دا اقتدار بھی تیرا انتظار پیا کرتا ہے. پر اس آخیا میں اپنی پاکستانی نسل لو، آن والی نسل لو، وہ ترقی دے کے جانی ہے، بسان چولی کر کے کشکول لے کے امریکہ یا کسی اور ملک کول نہ جانا پوے، اسی اپنے پیرا دے قدم کھڑے ہو کے، اپنے قدم دے کھلو کے، اسی آنے والی نسل نو اتنا مضبوط کریے بھی اس پورے خطے میں پاکستان ایشین ٹائیگر دے نام تو مشہور ہو جائے. اور دی سزا اور کیویں دتی گئی بھی وہ چارجز آن کرپشن دے، اور وہ کرپشن آئی جیڑی کہ اس اقتدار دے آنے تو پہلے وہ والد میاں محمد شریف نے اپنی فیکٹریاں نال دولت کمائی، جیڑی کہ 1972 ممتاز ذوالفقار علی بھٹو نے وہ تمام فیکٹریاں نیشنلائز کر لیا، وہ تمام فیکٹریاں قومیائی گئی، اور باقی جڑا پیسہ بچیا وہ اپنا دوبارہ کاروبار دوبارہ شروع کیتا. اس وقت جس ویلے نواز شریف منسٹر کی، چیف منسٹر کی، پرائم منسٹر کی، ایک کونسلر بھی نائی، اس وقت کا حساب ادھر تو منگیا گیا، سال پورا تمام یہودی لابی، تمام امریکن لابی، تمام انڈین لابی وہ خلاف ثبوت اکٹھی کرتی رہی، پر وہ رزلٹ کی نکلیا بھی جے آئی ٹی جڑی صرف اور صرف اس لابی نے جنریٹ کیتی آئی، اور وہ 6 ممبر صرف اور صرف ادھر نال تعلق رکھتے آن، جس ویلے سال دی پوری کوشش تو بعد آخر تے اگر جے آئی ٹی تسی پڑھیے تے ادھر میں صرف یہ لکھے آئی بھی نواز شریف اپنے عہدے دا غلط استعمال نہیں کیتا، نواز شریف تے کرپشن دا کوئی الزام نہیں، نواز شریف تے صرف ایک ہی الزام ہے بھی اس اپنے پتر تو تنخواہ نہیں لئی. ایک وہ کمپنی جیڑی جلاوطنی دے دور وچ انہاں بناونی پئی، جس وقت کہ انہاں پہلو پاکستان تو جلاوطن کیتا گیا، اس تو بعد انہاں سعودیہ تو باقاعدہ دھمکی دے کے اتوں بھی کڈیا گیا، جس ویلے انگلینڈ جا کے مجبوراً پناہ لینی پئی، اس وقت انگلینڈ دے قانون دے تحت 180 دن تو زیادہ نواز شریف اتنے قیام اپنی فیملی نال نہ کر سکتا، تے انہاں دی لیگل ٹیم انہاں نوں مشورہ دیتا بھی ہن تسی دبئی وچ اپنی ایک کمپنی بناؤ، 180 دن تو بعد تسی 4-5 دن واسطے دبئی آؤ، تہاڈا 180 دن دا پیریڈ پورا ہو گیا، 5 دن پھر تسی انگلینڈ تو باہر رہو، اور واپس تسی انگلینڈ دوبارہ 180 دن واسطے جا سکتے ہو. اس وقت صرف اور صرف سعودیہ تو بعد اگر پناہ دیتی آئی تو انگلینڈ دیتی آئی، اور انہاں دے رول اور قانون نو انہاں دے مطابق چلنا نواز شریف دی مجبوری آئی، جس ویلے کوئی کرپشن نہ ثابت ہو سکی، جس ویلے کوئی اپنے عہدے دا غلط استعمال ثابت نہ ہو سکیا تے ان صرف اور صرف یہ سزا دیتی گئی بھئی اپنے بیٹے دی کمپنی چوں تنخواہ کیوں نہیں لی، اور انہاں چیزاں ثابت کیتا ہے. اور اج ایک عام بندہ پیاد ہے، اج ہر بندے دی زبان تے بے نواز شریف نال زیادتی ہوئی ہے، میں تو دسنا چاہتا یہ زیادتی نواز شریف نال نہیں ہوئی، یہ زیادتی پاکستان نال ہوئی ہے، یہ زیادتی پاکستان دے آنے والے مستقبل نال ہوئی ہے، یہ زیادتی پاکستان دے انہاں بچیاں، انہاں جواناں، انہاں دیاں بہناں نال ہوئی ہے جنہاں نے ایک روشن پاکستان ملنا. اور اج نواز شریف نو اودے اودے تو ہٹا کے میں ہلفا نے گل کردا، کل تسی مری والا استقبال ویکھیا ہے، اج تسی بارہ کو والا استقبال ویکھیا ہے، پرسوں تسی جی ٹی روڈ والا استقبال ویکھ سو. میں انہاں بندیاں نوں دسنا چاہندا تسی کچھ بھی کر لو، نواز شریف دی محبت تسی انہاں بندیاں دے دلاں وچوں کدی وی نہیں کڈ سکدے ہو. انشاءاللہ انہاں ساریاں طاقتاں اج انہاں جواب پہ لبدا ہے، اج او دوبارہ پریشان نو، اور میں ایتھے برمرا دوڑے سامنے میں گزارش کردا
بھی انہوں کے ذہن میں یہ آئی بھائی اسی نواز شریف کو نائل کرنا ہے۔